وَمَن يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وَنَشْهَدُ أَن لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. استغفر الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين وأموالهم بأن لهم الجنة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله اشتراك مصداق هي عثمان. إن صداق ہے عثمان جان و مال دے کر خریدا ہے جنت کو اس جوان. اللہم صلی علی محمد وعلا صلى الله عليه وسلم وعلى
محمد وبارك وسلم وصل عليه. حمد سنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا حسین اعداد امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو، عزیز ساتھیو، محسن دوستو اور بزرگوں اور سننے والی عزت والی روحانی قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا اتھے بیٹھنا خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا، میں گناہگار خطاکار ادنا دے طالب علم دا عرض کرنا، تجساں سبنا ساتھیاں دا پیار نال محبت نال عقیدت نال سماعت فرمانا، اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. اکیس ذوالحجہ اج دی تاریخ اور خطبہ جمعۃ المبارک، 1800 ایک مظلوم ترین بندے دی مظلوم مدینہ دی شہادت ہوئی، لوگاں دا دل پتہ نہیں کی ہو گیا، سخت پتھر دل لوگ نے کہ اس بندے نے اپنی ساری زندگی امت محمدیہ صلی اللہ علیہ وسلم دی خاطر، امت مسلمہ دی بھلائی دی خاطر ساری زندگی اپنی گزاری، کدھر عقیدہ توحید سمجھایا، کدھر باقیات صالحات کی تعلیم تو آشنا فرمایا، کدھر وضو دے مسائل اور طریقے بتلائے، لیکن اس ساریاں کوششاں کاوشاں پیارے عثمان رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی، بھئی اگر بڑیاں نوں شرم آئے نا رضی اللہ تعالی نو کہن دے، بچے کم از کم تساں ضرور بول لیں، لیکن میں کوشش کراں گا کہ بڑے ساتھی بھی جڑے نا، بڑے لوگ، بڑے ہو پتہ نہیں کتنے بڑے ہو، بہرحال انہاں بڑیاں لوگاں دے نام تے جدو رضی اللہ تعالی عنہ دا صداوا بلند کرو گے تو پھر اللہ سونا بڑے لوگاں دے اندر شمار فرمائے گا، کیڑے بڑے لوگ؟ فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، یعنی نیک لوگاں دا ساتھ ملے گا اگر نیک لوگاں دی نقل مارنی شروع کر دیتی، انہاں دی زندگی دے مطابق اپنی زندگی نو گزاریا. اللہ اکبر، توجہ دے نال انہماک دے نال تشریف فرما ہونا، میں بات کر رہا کہ لوگاں دا دل پتہ نہیں کس طرح من جاندا ہے کہ حضرت عثمان امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے گندی زبان کھولنے تے جناب کیویں پتہ نہیں آمادہ ہو جاندے نے. میں اج بیان کرنا شہادت عثمان رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ. اللہ نے قرآن تو بعد دا آغاز کریے، اللہ کریم نے فرمایا، فرمایا جی ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. پھر کو دل ٹھر جاتا ہے. اللہ دا قرآن بڑا پیارا ہے، اللہ دا کلام ہے، سننا ذرا توجہ کر کے بیٹھے، توجہ دے نال. اللہ کریم نے فرمایا ولا تقولوا لمن
يقتل في سبيل الله أموات. فرمایا تسی اون بدیاں نوں مردہ نہ آکھو جڑے اللہ دے دستے اندر شہادت پا چکے، جنہاں نے اللہ دے نام تے اپنی تھوڑا اپنے تن تو جدا کروا لیاں، ان بندیاں نوں مردہ نہ آکھو بلکہ بل احیاء ولکن لا تشعر. تسی نہیں جانتے تواڈے اندر شعور نہیں ہے، اوتے زندہ ہی نے زندگی اونا دی عالم برزخ والی زندگی ہے، زندگی اونا دی جنت والی زندگی ہے، دنیا والی زندگی دے نال اونا دا کوئی تعلق نہیں ہے، اونا نو مردہ نہیں آکھنا، اونا نو شہید آکھنا ہے جو اللہ دے رستے اندر اپنی جاناں نو قربان کر چکے نے، اس واسطے کہ نہیں جلیاں لاندانا کہ اے شہید حق مثال شمس تابندہ ہے تو، اے شہید حق مثال شمس تابندہ ہے تو، قلب زندہ تغنی آج بھی زندہ ہے تو، حضرت عثمان رضی اللہ تعالیٰ لوگاں کا جگرہ پتہ نہیں کیویں بن جاندا ہے، پیارے عثمان کیویں گالیاں دے لیندے نے، میرے عثمان تے اونے کہ جتنا میں بحیا عثمان سمجھدا، بحیا عثمان، با کمال عثمان، بے مثال عثمان، وفادار عثمان، رضی اللہ تعالیٰ کون عثمان سکھاتا بھی عامر بن عبدہ وے دینے کے جناب، پیارے عثمان نے سفید لباس زیب تن فرمایا ہوئے، خوشبو تے ہلدے آئے نے لوگاں دے سامنے، اللہ دا قرآن پڑھ رہے نے، اسی کا کبھی عامر بن عبدہ بیان کر دینے کہ اللہ دا قرآن سفید لباس پہن کر کے خوشبو لگا کر کے سنا رہے نے، پھر لوگاں دیاں گندیاں زبانہ کیویں برداشت کر لیندیاں نے، اس بندے دے بارے اندر جناب اللہ اللہ گندیاں زبانہ کیویں کھول لیندے نے، ایتے او گئے جو قاری القرآن سنان رضی اللہ تعالی، او توان اتار کرواں کون عثمان، احمد بن قیس رحمت اللہ علیہ دا بیان، پیارے عثمان زرد چادر لے ہوئے سر تھکے تشریف لیا رہے، مال پروا دل میں زمان اسلام اور زمان جاہلیت دو زمانے اندر کدی بھی زنا نہیں کیتا ہے، اوے اس بندے دے بارے اندر لوگ گالیاں دیندے نے، پیارے عثمان حضرت عثمان تے اونے جو ولا تقرب الزنا دی تفسیر عثمان رضی اللہ تعالیٰ، زنا کرنا تے دور زنا دے قریب تک نہیں جاندے نے، سیدنا عثمان بحیا حیا حیا والے عثمان رضی اللہ تعالیٰ کون عثمان، اگر مینوں کوئی آکھے حضرت عثمان دا اخلاق و کردار عزت و عظمت شفقت و محبت شرافت اور وفاداری اور ایثار اور جود و سخا نو ایک پیکر اندر ملبوس کر کے دکھاواں، پھر میں جناب اللہ کے پیغمبر دے دور دامات سراپا نو سامنے کر دیا، انہیں حضرت عثمان جو صفات قدسیہ کا مالک پیار
پیارے عثمان رضی اللہ عنہ رضی اللہ تعالی کون عثمان وفا دی کہ پیارے عثمان دی جان نو خطرہ لائے کے مگر پیارے عثمان خلعت فاخرا نہیں اتار رہے نے اپنا جناب خلافت والا چولا نہیں اتار رہے نے حضرت عثمان کو خلافت دی لوڑ نہیں ہے پیارے عثمان کو کرسی دے بھوکھے نہیں نے مگر پیارے نتیجے نے فرمایا عثمان ایک وقت تیرے پیند دائے گا کہ لوگ تیرا خلعت فاخرا والا کرتا اتارنا چاہن گے مگر تیس نو اتارنا نہیں ہے تیرے نبی جی دی اس گل دے نال محبت کر دیا ہویا پیارے عثمان نے خلعت فاخرا نہیں اتاریا ہے کون عثمان عثمان وفادار عثمان رضی اللہ تعالی کون عثمان محبت ایسے محور تے مرکز حضرت عثمان کے ساری عمر سونے نبی جی دے فرمان سنا کر کے گزار چھوڑی حضرت عثمان رضی اللہ تعالی کدھر امت محمدیہ نو موجودہ طریقہ سکھلا رہے نے کدھر پیارے عثمان رضی اللہ تعالی عقیدہ توحید سمجھا رہے ہیں کدھر احمد جناب پیارے عثمان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان امت مسلمہ دی جناب رہنمائی فرما رہے ہیں حضرت عثمان مبلغ اسلام عثمان رضی اللہ تعالی عنہ کون عثمان اج دا سورا خطبہ جمعہ المبارک کون عثمان لوگاں نوں دسنا اس ظالموں کس بندے دے بارے اپنی زباناں نوں کھول دے ہو کس بندے دے بارے ہرسا سرائی کر دے ہو کس بندے دے بارے اپنی گندیاں زباناں نوں کھولنے دی جسارت کر دے ہو اللہ اللہ تیرے ویر میں اج اس جمعہ مبارک اندر سیرت دے کچھ انوکھے پہلو وی سمجھاونے نے شہادت دا موقع دیا درس وی دیونا ہے حضرت عثمان رضی اللہ تعالی کون عثمان کثرت نال قرآن قرآن پڑھنے والے حضرت عثمان رضی اللہ تعالی فرابرا بن عمیر میں سورت یوسف پیارے عثمان تو صبح دی نماز فجر دی نماز اندر سن سن کر کے پیارے عثمان تو سورت یوسف یاد کیتی ہے حضرت عثمان نے اس قرآنی محبت دی وجہ کر کے اس قرآن دے نال محبت دی وجہ کر کے مورخین نے بھی لکھیا ہے نا کہ عثمان جامع القرآن عثمان رضی اللہ ہو رضی اللہ تعالی کون عثمان امہات المؤمنین نے سیدنا حضرت عمر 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 رضی اللہ تعالی مرید رسول کی عمر مراد رسول وی عمر رضی اللہ تعالی عنہ کولو امات المؤمنین حج دی اجازت طلب کر دیاں نے اے دی سند اندر پتہ نہیں سی تے یدو تے مگر نہ اللہ اکبر اللہ اے دی سند دا کوئی خاص پتہ نہیں چل سکیا مگر بہت بہت پیاری ہے اس وجہ تو بیان کر رہے ہیں اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالی رضی اللہ تعالی امات المؤمنین سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دورے پیارے عمر تو مومنا دیاں ماں میرے نبی جی دیاں بیویاں پیارے عمر تو حج دی اجازت طلب کر دیاں نے اللہ اللہ پیارے عمر نے مومنا دیاں ماں نال دو با
بیٹے کہلائے، ایک پیارے عثمان دوسرے پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ. لکھن والے نے لکھا ہے پیارے عثمان وادی دے ایک کونے تے کھڑے ہو جاندے، پیارے عثمان مومنہ دیاں ماواں دے میرے نبی جی دیاں بیویاں دے یہ جناب سواریاں تے نظر رکھ دے، حالانکہ پیارے عثمان میرے عثمان دیاں نظراں دی رسائی امہات المومنین تک نہیں سی پہنچ دی، صرف سواریاں دا دھیان رکھ دے. اللہ اللہ پتا چلیا عثمان عثمان اعتماد اور حیاتی بے مثال با کمال مثال عثمان رضی اللہ تعالی عنہ. کون عثمان؟ عثمان خلیفہ ہون دے باوجود اپنے محاسبے واسطے ہر وقت تیار رہن والے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ. کدی اندر عجز کے ساری دن تڑپ ستاندی کہ لوگاں دے سامنے آ جاندے کہ لوگو اگر میرے کول کسے تے ظلم ہویا ہے، اگر میں کسے تے ظلم کر چکے ہوں میرے کول جان بوجھ کے تے نہیں بھول چکی جناب کسے تے ظلم ہو گیا ہوئے، میں اللہ کول معافی منگدا نال ہی فرما دے اگر میرے تے کسے نے ظلم کمایا ہے میں انوں وہ کر چھڑ دا. عجز کے ساری تے ڈپو عثمان رضی اللہ تعالی عنہ. کون عثمان؟ مالک ابو عامر بیدے نے مسجد نبوی اندر پتھر پہ گئے نے، خلیفۃ المسلمین حضرت امیر المؤمنین پیارے عثمان رضی اللہ تعالی حضرت عثمان اونا سنگرے زیانوں اپنے پیراں دے نال سجدیاں کر رہے نے. دیکھو مسجد خادم عثمان رضی اللہ تعالی اطہور شطر ایمان دی پہچان میرے عثمان رضی اللہ تعالی حضرت عثمان رضی اللہ تعالی باغیاں نے جدو گھر کا آسرا کیتا ہے پیارے عثمان پھر بھی انہاں دے سوالاں دے جواب دے رہے نے، کچھ سوال پوچھ دے پیارے عثمان انہاں دے جواب نہیں دیندے، بلکہ جناب سوالاں دے جواب دیون دی بجائے عثمان اپنے منہ اٹھا لیندے نے. پیارے عثمان کہندے نے استغفر اللہ استغفر اپنے اللہ کو معافیاں طلب کر دینے. اس بندے دے بارے لوگ کدیاں زبانہ کھول دینے جیڑا عثمان اللہ کو ڈرنے والا عثمان عثمان کے ساری اور جناب تقوی پرہیزگاری دے دیپو پیارے عثمان رضی اللہ ہو رضی اللہ تعالیٰ. کون عثمان؟ آج پورے جمعہ مبارک اندر تو میں تعارف کروانا ہے کون عثمان جنہ دے بارے لوگ 18 ذوالحجہ جاوے خوشیاں مناون گالیاں دیون. پیارے عثمان رضی اللہ تعالیٰ میرا تیرا ملک ہو گئے جو پچھلے دنوں 14 اگست بھی گزری ہے، بزرگاں نوں پتا ہوئے گا کہ 14 اگست سے لوگاں نے کیویں جان جانا قربان کیتیاں عزت قربان کیتیاں، مگر اج دا مسلمان اے ملک حاصل کر کے لا الہ الا اللہ دے نام تے حاصل کر کے ملک لا الہ الا اللہ والی کوئی بات نظر نہیں آندی ہے، نہ عقیدہ توحید مسلمان اندر نظر آندا ہے، نہ جناب ختم نبوت دی پاسداری نظر آتی ہے، باقی مسائل اسی طرح اور تے اور صحابہ نے ملک کلے کر کے گالیاں دا نشانہ بنایا جاتا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی کون عثمان؟ جناب شاہ اندر خطبہ دا مجمع لگیا ہوئے مختلف خطبہ بیان فرما رہے ہیں، ادھر جناب سیدنا مراد بن کعب رضی اللہ
رضی اللہ تعالیٰ نے بیان فرما دینے بیان کردیاں پیارے نبی جی دا فرمان سنایا کہ پیارے نبی فرما رہے سن حضرت نے فرمایا کہ فتنیاں دا دور آئے گا اس دور اندر ایک بندہ جڑا چادر والا نظر آ رہا ہے وہ چادر والا بندہ کتے ہوئے گا پیارے سیدنا مراد کا فرما دینے وہ چادر والا بندہ پیارے عثمان رضی اللہ عنہ رضی اللہ تعالیٰ یعنی پتا کی چلے آئے عثمان حق تے شہید ہون والے عثمان رضی اللہ تعالیٰ کون عثمان ام المؤمنین سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ سیدہ صفیہ فرما دیا نے جدو محاصرے دے دن چل رہے ہیں پیارے عثمان تک حضرت ام المؤمنین سیدہ صفیہ نے کھانا لے کر کے جا دیا نے کھانا پہنچا دیا نے ایک دن فرما دیا نے میں سوچیا کہ جناب پیارے عثمان دا محاصرہ کھلوا دیتا جائے حضرت عثمان دے گھر تو انہاں باغیاں نو ہٹا دیتا جائے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو بھی دیور اندر سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ نا رضی اللہ تعالیٰ نا سیدہ صفیہ کے وجنا ادھر جناب ظالم شقی بدبخت آشتر نخرینہ میں باغی بڑھے آئے اے جناب ام المؤمنین سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ نا دیکھ چر نو سربا مارنیاں شروع کر دے رہے امہات مومنین فرما دیا لے جلدی کرو منو واپس لے جاؤ واپس لے جاؤ کدھر کتا جہنمی قلب میرے جناب اللہ اللہ منو رسوا نہ کر دے منو ذلیل نہ کر دے منو جلدی دینا واپس لے جاؤ سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ نہ پھر میں انج کیوں نہ آکھاں او لوگو کیوں گالیاں دے دے او پیارے عثمان حضرت عثمان تے ہونے جو امہات المومنین دے لادوے دے دے عثمان رضی اللہ تعالیٰ کون عثمان شہادت دعوت کریم آ چکے آئے حج پیارے عثمان رضی اللہ تعالیٰ نے روزہ رکھے آئے روزہ رکھے آئے تے نیندہ جاتی ہے خواب اندر پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نظر آدے نے پیارے پاک پیغمبر دی خواب اندر زیارت ہو دیئے حضرت فرما دے لے عثمان کئیاں دینا دا روزہ رکھے آئے کئی دے آئے ہوگے کچھ کھادا پیتا نہیں ہے آج میں تو آجا آوزے کوثر سے انتظار فرما دیا آؤ آج ساڑے کول آوزے کوثر سے روزہ افطار کرو میرے ویر کیوں اے نانو گالیاں دیتیاں جاندیاں لے حضرت عثمان تے ہو لے جنہ تے روزے دی افطاری ہوئے تے آوزے کوثر سے ہوئے سوڑے محمد دے ہتھاں نال ہوئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ کون عثمان پیارے عثمان باقیان السلام آکھے سالمان السلام تا جواب نی دینا گوارا نی کیتا ہے حضرت عثمان دیکھو یارو کتنا بندہ کوئی سالم ہو سکتا ہے کہ جیڑا سلام تا جواب دیمنا نی گوارا نی کر دائے حضرت عثمان حضرت عثمان بے قصور عثمان رضی اللہ تعالیٰ سلام آکھتے نے مگر سلام کا جواب نہیں دیتا جاندہ ہے اگرو پیارے عثمان فرما دینے ہو باؤگیو کیا میں او بندہ نہیں جنہیں تو آلے واسے تمہیں نو خرید کر کے اللہ نے نامے وقف کر چھوڑے آئے حضرت
اس نال فرما دے نے او باقی او کیا میں او بندا نہیں ہاں کہ جدے گھر اندر محمد دیاں دو تیاں سن کیا میں او بندا نہیں ہاں جو کہ مال غنیمت صلی اللہ علیہ شتوں دی مجاہدین نو ضرورت پیندی سی میں بڑھ چڑھ کر کے کیاون کردا سب تو زیادہ اگے ودھ کر کے میں مومناں دے نال مجاہدہ دے نال تعاون کردا سی او باقیو کیا میں عثمان نہیں میں عثمان نہیں کہ جدے گھر اندر سونے نبی جی دیاں دو دھیاں موجود سن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اپنی جناب ایک دتیاں ہویاں قربانیاں یاد دلا رہے نے نال نصیحتاں فرما رہے نے باقیو انج ظلم نہ کماؤ انج دا ظلم نہ کریا جائے میں پیو سنانا جڑا آخدے مدینے اندر میں کسے قسم دے خون دا قطرہ نہیں بہن دینا ہے میں عثمان سونے نبی جی دینا انہاں گلیاں دے اندر لگیاں ہویاں تلیاں دا حیا کرنے والا عثمان رضی اللہ تعالی پیارے عثمان اے جناب ساریاں باتاں کر دینے مگر اے باقی بدبخت لوگ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دیاں سارا گلاں سنیا کر چھڑ دینے ہن ایک بندہ ایک باقی اندر آیا پیارے عثمان لیا تھندر قرآن لیا ہوئے فرماتے نے او باقیو میرے تے تیرے درمیان اندر اللہ دا قرآن فیصلہ کرے گا جدو اس بندے نے اتنی بات سنی نا تے جناب باغی واپس مڑ جاندا ہے اللہ اکبر اللہ اللہ ایک ہور باغی گھر اندر داخل ہویا پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اے جڑا باغی داخل ہویا ہے نا اینوں سیاہ موت اس طرح دے الفاظ اے دے واسطے مشہور سن سیاہ موت اینوں آکھیا جاندا سی اے بندہ داخل ہویا پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دا گلا دبانا شروع کر دیندا ہے گلا دبا کے نا واپسی تے جاندا ہویا کہندا ہے بڑی گل انج دا بندہ کہ میں نہیں ویکھیا کہ جیہدا گلا اتنا زیادہ نرم و نازک ہوئے یعنی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے ظلم کھاندا ہویا اے ظالم باہر چلا گیا اللہ اکبر اللہ سننا ذرا توجہ فرمانا میرے اور تواڈے پیر و مرشد اما دل اور در یتیم جناب محمد محمد کریم پھر پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم میں محبت دی آئیں جو کیوں نہ پیگا سناوا ہے کہ نام محمد لوگوں کے دا پیارا کہ جد کوئی منہ ہلاوے نام محمد لوگوں کے دا پیارا کہ جد کوئی منہ ہلاوے ایک لب دوجے لب دے تائیں گھٹ گھٹ جب دیاں پاوے جنہی اتبار محمد آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم تے ستنا کیتی جاوے ادھرو جناب پیارے پاک پیغمبر دے دو دنیا دے گھر والے پیارے عثمان رضی اللہ تعالیٰ نو گھر اندر موجود نے ایک ہور باغی گھر اندر داخل ہوئے انہیں ہاتھ اندر تلوار لئی ہوئی ہے تلوار دا وار کرنا شروع کر دیندا ہے پیارے عثمان ہاتھ نال تلوار دا وار روکنا چاہندے مگر پیارے عثمان دا ہاتھ نکل جاندا ہے فرماتے نے بے ساختہ زبان وچوں کلمہ نکلے فرماتے نے اللہ دی قسم اے او ہاتھ سی جدے نال میں قرآن دیاں سب تو پہلے مفصل سورتاں نوں لکھیا سی ایتھے او ہاتھ سی جدے نال میں قرآن نو لکھن والا سا جتھے میرے
عثمان قاری القران عثمان جتھے میرے عثمان جامع القران عثمان اوتھے میرے عثمان کاتب قران عثمان رضی اللہ تعالی ادھر جناب ایک ہور ظالم اگے وٹھیا ہے اتنی وی تلوار تلوار کیتا ہے پیارے عثمان رضی اللہ تعالی شہادت کا تمغہ حاصل کر لیندے نے ادھر پیارے عثمان تے خون دے قطرے دا فوارا اٹھیا ہے اللہ دے قران تے گر کے آیا گواہی دیتا جا رہا ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ کافی ہو گیا انہاں نوں اللہ جڑے لوگ اپنے اللہ نو کافی سمجھتے نے ساری مصیبتاں ایک پاسے مشکل ایک پاسے ساڈے ورگے لوگ تے جناب مشکل کیا جائے تے اسی آکھدے ہاں اللہ ساڈے نال انج کردا اے فلاں بندے نال اس طرح نہیں کردا اے مصیبتاں نے تے غریباں واسطے مشکلاں نے تے جناب غریباں واسطے اللہ اللہ ساڈے لوگ جو مشکلاں اٹھا نہیں سکدے اللہ نے ساڈے واسطے مصیبتاں دا گھر کھولیا ہویا اے حضرت عثمان تے اولے جو مشکل آوے مصیبت آوے ہر قسم دے حالات اندر کہندے نے بس یکفیکہم اللہ کافی اے وہو السمیع العلیم اللہ سننے والا اللہ چنگی طرح سننے والا خوب عالم علام غیوب اللہ اکبر اللہ نالی پیارے عثمان اللہ اللہ جتھے خون دا قطرہ گرے ہے حضرت عثمان قرآن کھولیا ہویا ہے قرآن دے ان الفاظ تے خون دا قطرہ گرے ہے صبغت اللہ ترق اللہ ترق کھیڑا ہے وَمَلْ أَحْسَن مِّن اللَّهِ صِبْغَ کھیڑا سارے رنگا تو دنیا دے سارے رنگا سارے رنگا تو سب تو زیادہ حسین و جمیل سب تو زیادہ خوبصورت احسن رنگ تے اللہ تعالیٰ دار اے رنگ کن لوگاں تے چڑھیا ہے چھڑے لوگ اللہ دی جنات نے اگر اینج سمجھاواں تے غلط نہیں ہوئے گا اے رنگ کیڑا ہے صبغت اللہ رنگ ماسٹر محمد رسول اللہ جنہاں تے رنگ چڑھیا اولائک حزب اللہ اکبر ادرو پیارے علی رضی اللہ تعالی شیر خدا شیر جلیل حضرت علی رضی اللہ تعالی کون علی پیارے علی اولے جو فاطمہ دے شوہر نے حضرت علی اولے فاطمہ دے جلاب بچیاں دے بابا علی حسن کریمین دے بابا علی حضرت علی رضی اللہ تعالی پیارے علی سب تو پہلے جدو پیارے عثمان خلیفہ بنے سن حضرت علی نے سب تو پہلے بیعت کی دیئے ہن ادھر جناب جدو پیارے علی کو پتہ چلیا باغیاں نے محاصرہ تنگر جڑے حضرت علی رضی اللہ تعالی پیارے عثمان کول جانا چاہندے مگر باغی پتھر برساندے نے حضرت علی زخمان لال نے ڈھال کر چڑھ دینے حضرت علی رضی اللہ تعالیٰ نے ادھر جناب پتا چلے آئے پیارے علی رضی اللہ تعالیٰ نے معلوم ہویا کہ حضرت عثمان شہید کر دیتا گیا ہے وہ تو ہی اللہ دے حضورت اٹھا لے دینے
کہندے نے اللہ اللہ سونیا اللہ تینوں اسمان دی شہادت برات دینی اللہ تیرے سامنے میں کھڑا میں عثمان دے خون دے خون تو برات کردا اللہ سونیا نہ تے میں قتل دا ارادہ کیتا نہ ہی کسی نو بارے اللہ تینوں پوچھنا کری اللہ اکبر اللہ اللہ ادھر پیارے حسن حسین رضی اللہ تعالی عنہ اپنے خالص ماندا تے فوت کردیاں زخمی ہو جاندے نے پیارے علی فرماندے سن میرے بیٹو اے حسن حسین خالص مان دے دروازے تے کھڑے ہو جاؤ اپنے خالو دے دروازے تے کھڑے ہو کر کے پہرا دیو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت زر بن مالک رضی اللہ گالیاں دیا شروع کر دے دے اسی روکنا چاہیا مگر سالم باز نہ آیا اچانک بادل گرجیا بجلی کڑکی اس بندے نو جلا کر کے راہ کر چھڑ دی اللہ اللہ پتا چلیا او ظالموں اج وی پیارے عثمان دے بارے سبحان دراسیاں کر دیو اگر باز نہ آئے اللہ دی لاٹھی بے آواز باز آ جانا چاہیے حضرت عثمان رضی اللہ تعالی ادھر پیارے سعید بن زید رضی اللہ تعالی حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو دی شہادت دی خبر ملی ہے پیارے سعید تڑپ اٹھے نال فرما دینے ظالموں اگر اود پہاڑ اپنی جگہ تو سرک جاندا تے اتنا جلاب برا نہ ہوندا جتنا پیارے عثمان تے ظلم کر کے برا کمایا جے اگر زلزلے نال اود پہاڑ ہل بھی جاندا تے پھر بھی اتنا برا محسوس سناؤں گا حضرت عثمان رضی اللہ تعالی پھر میں کیوں نہ جڑیاں لاواں کہ شورت جا بھر میں عثمان کی سخاوت کی اس شان خلافت کی اس کال مربت کی جنت کو مدینے میں سرکار نے جب بیجا جنت کو مدینے میں سرکار نے جب بیجا اس وقت خریدی کی عثمان نے جنت کی جس طرح سے بیت لی سرکار دو عالم نے تمثیل مل گی نا عثمان کی بیت کی سن نور لقب پایا عثمان نے جو لوگوں سن نور لقب پایا عثمان نے جو لوگوں رفعت ہو بیان کیسے عثمان کی نسبت کی ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنة یار عثمان مال قربان کیتا جان قربان کیتی اللہ تیرا ہی سارا کچھ وقف کر چھوڑیا لینا کی مقصود ہے بی ان لهم الجنة جنت دے بدلے یہ سارا کچھ قربان کر چھوڑیا پھر منو عثمان جامع القران عثمان عثمان قاری القران
عثمان عثمان تیرے نبی جی دا دورا داماد عثمان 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 او یارو کیڑیاں کیڑیاں سفتا بیان کرائے عثمان پیارے نبی جی دے لاڈلے صحابی حضرت عثمان آخر دعوانا الحمدللہ